الحمدللہ۔ ہائی کھول دو بس، جزاک اللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. قال الله تبارك وتعالى في مقام آخر: سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. قال الله تبارك وتعالى في مقام آخر: ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي يا حبيب الله. مقتدر علماء کرام، اتھے رہن دو، ہتھ نہیں لانا، جزاک اللہ۔ خطیب پاکستان فاضل ذیشان حضرت علامہ محمد خلیل نوری صاحب، دیگر معاونین، منتظمین، بانیان محفل، اہل محلہ، سامعین، اللہ رب العالمین میری اور تمام حضرات دی حاضری قبول فرمائے۔ تو میرے توں پہلاں علامہ صاحب پیغام دے رہے سن۔ جیہڑی قوم حرام کھائے، اس قوم نوں کی پتہ شان مصطفیٰ کی ہے۔ جیہڑی قوم گانا سنے، میرا بیٹا دیوار چھڈ دیو، چھوٹے بیٹا پلیز، ادب نال میرے ول ویکھو، دیوار چھڈ دیو، تہانوں کہہ رہیا، دیوار چھڈ دیو۔ میں فیر نہ آکھاں، تینوں کہیا دیوار چھڈ دے۔ اگے ہو کے بیٹھو۔ اور تہانوں آکھنا پے گیا یا اگے ہوندے ہو؟ حضور نے فرمایا، صحیح ابن حبان اور امام طبرانی، اور یہ حدیث پاک ترمذی دے اندر، صحاح ستہ دی معتبر کتاب ہے، جو کتاب دا نام ہے ترمذی۔ حضور توں پچھیا گیا، سوہنیا، تہاڈی قوم بندر تے خنزیر بنے گی؟ سمجھ آئی کہ گئی؟ امام ترمذی اور امام طبرانی، کچھ الفاظ مختلف نیں، حدیث دا مقصد، ایم اکو ہی ہے۔ حضور نے فرمایا، ہاں، میری امت بندر تے خنزیر بنے گی۔ نعت خوان نے دو دیگاں پڑھاؤ تے جنت وچ وڑو۔ جنت انی سستی ہوندی تے امام حسین بچے شہید نہ کراندے۔ جتنی کوئی چیز قیمتی ہووے تے قیمت وی۔ گڈی تے مہران وی ہے تے گڈی مرسڈیز وی ہے، اوتھے چلے جاؤ۔ ناں ساریاں دا کار ہے۔ ڈفرنٹ اور ڈفرنس بہت دور دراز تک ہے۔ جنت انی سستی ہوندی تے 40,000 نبی شہید نہ ہوندے۔ سنی ذرا حدیث پاک۔ اللہ اکبر کبیرا۔ تھکاوٹ بڑی ہے، میری خواہش ہے آپ حضرات ایک بار درود پڑھ کے ذرا پھونک ماریں گے تو مزہ بڑا آئے گا۔ درود پاک پڑھ کے ویسے ہی میں پھونک مار دیو، اللہ رب العالمین۔ شہد والا دے دو۔ تیرے کول میں توڑ آواں۔ او پچھلے پرلے ویکھ لو ذرا، خسرا نچے تے اگے بیٹھے ہوندے ہو۔ بدتمیز۔ ہنے تے ہٹ کے گل کر کے ہٹے نیں۔ ساڈا عقیدہ ہے کہ جتھے حضور دا ذکر ہووے، میرے آقا خود ویکھدے وی نیں، سندے وی نیں۔ تے ادب پہلی چیز ہے۔ ادب نہیں تے اللہ کٹھا کر کے بوتھے تے ماردا، چل پکڑ لے، دفع ہو۔ توجہ فرمائیے ذرا۔ اللہ اکبر کبیرا۔ سوہنے نبی نے فرمایا، ہاں، میری امت بندر تے خنزیر بنے گی۔ صحابہ بولے، أهم لا يصلون، کیا اوہ نماز نہیں پڑھن گے؟ حضور نے فرمایا، نماز پڑھن گے، يصلون، نماز پڑھن گے، يصومون، روزے رکھن گے، يحجون، حج وی کرن گے۔ صحابہ حیران ہوئے۔ جوانو، تہاڈے واسطے اسپیشلی حدیث پاک ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میری امت دے اندر ایہہ ضرور ہونا ہے۔ ترمذی دی حدیث دے الفاظ کچھ ایہہ نیں، سماعت فرمائیے۔ حضور نے فرمایا، میری امت دی مسخ وی ہونا ہے، قذف وی ہونا ہے۔ سوہنیا، مسخ کی ہوندا ہے؟ میرے نبی نے فرمایا، راتی سون گے، بندے خنزیر ہون گے۔ اللہ اکبر کبیرا، ایہہ ضرور ہونا ہے۔ سوہنیا، ہور کیہڑا عذاب آنا ہے؟ فرمایا، قذف ہونا ہے، آسمان توں پتھراں دی بارش برسے گی، قوم برباد ہووے گی۔ اور تیسری کیہڑی؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، خسف، خسف آہندے نیں زمین دا پھٹ جانا، زمین پھٹ جائے، سارا شہر غرق ہو جائے اور زمین مل جائے، نام و نشان وی نہیں ہوندا۔ حضور نے تن عذاباں دا ذکر کیتا ہے۔ ایہہ الفاظ ترمذی دے نیں، علماء بیٹھے نیں، پچھیے۔ سوہنے نبی نے فرمایا، صحابہ بولے، سوہنیا، ایہہ عذاب کدوں آنے نیں؟ سوہنے جوانا، میرے نبی نے فرمایا، جدوں قوم گانا سنے گی، گانا گان والے اپنی پاکٹ دے وچ رکھن گے۔ اج ویکھ لو، جدوں اسی حدیث پڑھی، سن 2098 دی، سن 98 دی گل اے، جدوں اسی پڑھیا، حیران ہوئے، جیب وچ کنجری کیویں رہ سکدی اے؟ لیکن قربان جاواں آمنہ دے لال دی شان تے، میرے نبی نے فرمایا، اک ویلا آئے گا، ہر بندہ کنجری اپنی پاکٹ دے اندر رکھے گا۔ میرے مصطفیٰ دا فرمان اے۔ اسی پڑھ کے حیران ہو گئے۔ اللہ اکبر کبیرا۔ سوہنے نے فرمایا، جدوں گان والی جیب دے اندر ہووے، جدوں ہر بندہ گانا گاندا ہووے، گانا سندا ہووے، حضور نے فرمایا، اودوں شکلاں وی بدل جان گیاں۔ اودوں میرے نبی نے فرمایا، شہر دے شہر غرق ہو جان گے۔ میرے نبی نے فرمایا، تیسرا عذاب کیہڑا اے؟ آپ نے فرمایا، آسمان توں پتھراں دی بارش برسے گی۔ آئیے ذرا، امام ترمذی دی حدیث پاک جو میں پہلے سنا رہیا سی، میرے نبی نے فرمایا، پچھیا، سوہنیا، روزے نہیں رکھن گے؟ فرمایا، روزے وی رکھن گے، زکوٰۃاں وی دین گے، حج وی کرن گے۔ فیر سوہنیا، کیہڑی وجہ اے عذاب ہونا اے؟ میرے نبی نے فرمایا، سوہنے نبی دا فرمان اے، اودوں ہونا اے جدوں دنیا گانا گائے گی، جدوں دنیا نچے گی۔ ہن اک حدیث پاک ذرا اور سماعت فرما۔ علامہ صاحب، علماء بیٹھے نیں، کنز العمال دا حوالہ۔ میرے نبی نے فرمایا، سوہنے نبی دا فرمان اے، اللہ دے نبی دا فرمان اے، آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، لَیَبِیتَنَّ، علماء بیٹھے نیں، لام تاکید، با نون تاکید ثقیلہ، لَیَبِیتَنَّ۔ حضور نے مہر لگا کے فرمایا، یقیناً، یقیناً اک ویلا آئے گا، لَیَبِیتَنَّ، قوم رات گزارے گی، ساری رات گزرے گی، یَشْرَبُونَ یَأْکُلُونَ، کھاندیاں پیندیاں، یَلْعَبُونَ، اور کھیڈدیاں، ساری رات گزر جائے گی۔ اج ویکھ لو، ساری رات قوم پلے گراؤنڈ دے اندر کھیڈدی اے۔ میرے نبی نے فرمایا، ساری رات کھان گے۔ میرے نبی نے فرمایا، ساری رات پین گے۔ اج چلے جاؤ، ساری رات فوڈ پوائنٹ کھلا رہندا اے، کولڈ ڈرنک دی شاپ اوپن رہندی اے۔ ساری رات قوم کھاندی اے، ساری رات پیندی اے تے ساری رات کھیڈدی اے۔ سوہنے جوانا، قصہ کہانی نہیں، میرے مصطفیٰ دا فرمان اے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایسی قوم جدوں رات سو جائے گی، فیصبحون خنزیرا۔ حضور نے فرمایا، جدوں صبح اکھ کھلے گی، کوئی خنزیر ہونا اے، کوئی بندر ہونا اے۔ اللہ اکبر کبیرا۔ میرے جوان بھائیو، میرے محترم نمازی حضرات سامعین، کائنات دا واحد گناہ اے گانا گانا۔ کائنات دا واحد گناہ اے۔ قوم جدوں جاگے، حضور دا فرمان اے، ایہہ نہ تیری گل اے، ڈاکٹر دی سٹیٹمنٹ نہیں، انجینئر دی سٹیٹمنٹ نہیں، میرے مصطفیٰ دا فرمان اے۔ او زبان اے، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ It is a perfect knowledge. بس ٹھیک ہے، کوئی گل سمجھ آ جائی، تہاڈا وی بیڑا پار، میرا وی بیڑا پار۔ شور شرابہ نہیں ہے۔ میں کنا وڈا خطیب ہاں، منوان نہیں آیا۔ میں حضور دے در دا کتا، اتنا ہی کافی ہے۔ بس سنیے ذرا۔ اللہ اکبر کبیرا۔ میرے نبی نے فرمایا، دنیا سوئے گی، صبح ہووے گی، فیصبح خنزیرا، کوئی بندر ہونا اے، کوئی خنزیر ہونا اے۔ اج ویکھ لو، مسیت چ بیٹھے آں، پلیز you don't mind, محسوس نہیں کرنا۔ تہاڈا موبائل جواناں دا چیک کرو، کنجریاں وی ہون گیاں، کتیاں وی ہون گیاں۔ فیر فائدہ کی ہویا مسیت چ آن دا؟ ہن ذرا سن، میں تینوں دساں توں کتھے بیٹھا ایں۔ امام منذری دا حوالہ، امام بیہقی دا حوالہ، امام طبرانی دا حوالہ۔ سن ذرا حدیث پاک، ایہہ جگہ کیسی ہے؟ میرے نبی نے فرمایا، اذا مررتم بریاض الجنۃ، صحابہ جدوں تہاڈا گزر ہو جاوے جنت دے باغ دے نالوں، فارتعوا، باغ چ جا کے چر لیا کرو، کجھ کھا پی لیا کرو۔ صحابہ بولے، سوہنیا، قالوا ما ریاض الجنۃ، دنیا دے اندر جنت دا باغ کتھے؟ میرے نبی نے فرمایا، سمجھ آ رہی ہے، نہیں آ رہی؟ میرے نبی نے فرمایا، میری امت نوں اللہ نے تن جنتی باغ عطا فرمائے نے۔ سوہنیا، کیہڑا کیہڑا؟ میرے نبی نے فرمایا، قال المساجد، ایہہ مسیتاں جیہڑیاں نے، ایہہ جنت دا باغ نے۔ اللہ اکبر کبیرا۔ سوہنی جگہ۔ دوسری جگہ کیہڑی ہے؟ سوہنے نبی نے فرمایا، حلق الذکر، جتھے محفل ہووے ذکر خدا دی، اوہ جگہ جنت دا باغ ہوندی ہے۔ تیسرا باغ جنت دا کیہڑا ہے؟ میرے نبی نے فرمایا، مجلس العلم، جتھے مجلس لگی ہووے اللہ دے دین دی، میرے نبی نے فرمایا، اوہ جگہ جنت دا باغ ہوندی ہے۔ سوہنے جوانا، توں کنجریاں کول جانا ہے، کدی ادھر وی آ، مزہ ویکھ۔ میرے نبی نے فرمایا، جیہڑا بندہ اس جنت دے باغ وچ بہہ کے بولے، سبحان اللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ، میرے نبی نے فرمایا، اوہ بندہ ایویں سمجھے جیویں جنت دا پھل کھا رہیا ہوندا اے۔ اے دنیا، نہ بولو، میں سناندا ہی نہیں تہانوں۔ تھکیا تاں میں ویسے ہی ہاں، تسی بولو گے تے میں بولاں گا۔ Contract is must between you and me. تہاڈے میرے درمیان معاہدہ ہے، بولو گے تے میں بولاں گا۔ اللہ اکبر کبیرا۔ میاں صاحب فرماندے نے، اے دنیا دن چار دیہاڑے کی ایتھوں لے جانا۔ سارے بولو تے سناواں گا، سارے بولو تے سناواں گا۔ اے دنیا دن چار دیہاڑے کی ایتھوں لے جانا، یار بنا لے مدینے والا، او جے توں جنت جانا۔ یار بنا لے مدینے والا، او جے توں جنت جانا۔ سناواں کہ بس کراں؟ اللہ اکبر کبیرا، توجہ فرمائیے۔ سوہنے نبی نے فرمایا، یا صہیب، لَیَأْتِیَنَّ زَمَانٌ عَلیٰ أُمَّتی۔ علامہ صاحب، اگے آ جائیے۔ Come here, please. او سن لو، ساڈی وی ریکویسٹ، آ جاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اگے آ جاؤ جی، ریکویسٹ ہے جی۔ نعرہ حیدری، نعرہ تحقیق، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ تحقیق۔ لبیک، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے؟ سوہنے نبی نے فرمایا، اے صہیب، یأتی زمان علی امتی، میری امت تے اک ویلا آئے گا، علماؤہ قلیل، خطباؤہ کذاب۔ میرے نبی نے فرمایا، علماء تھوڑے ہون گے، خطیب جھوٹے ہون گے۔ کنز العمال۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اک ہور حدیث پاک قابل غور ہے، حضور نے فرمایا، یکون بعدی قصاص۔ میرے نبی نے فرمایا، میرے بعد قوم قصے بیان کرے گی، قرآن کوئی نہیں پڑھے گا۔ در منثور دا حوالہ، 26 سپارہ، سورہ محمد، رکوع نمبر 2 دے اندر فرمایا، اذا جاء اشراطها فاعلم انہ لا الہ الا اللہ واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرمائیے جوانو، ساڈی قوم کتھے جا کھلوتی اے، ساڈی قوم کتھے جا کھلوئی اے، واپس مڑنا محال اے۔ شیطان والے پاسے قوم دوڑدی اے، رحمان بلائے تے قوم نہیں آندی۔ ذرا سن، میرے نبی نے فرمایا، سوہنے نے فرمایا، اک وقت آئے گا، دنیا ہر کتاب پڑھے گی۔ There will be a time when the people will read every book. ہر کتاب پڑھن گے، کیا بیالوجی، کیا کیمسٹری، کیا ڈائجسٹ، کیا میگزین، کیا کتے کھانی۔ ہسن دا ویلا نہیں ہے، حضور دا فرمان ہے۔ سیکسی پوسٹ آوے تے فوراً کر دیو۔ شعر سن لو، قرآن نہیں آئے گا۔ اور میں حدیث سنانا۔ اسی پڑھیا ای دین ہے، اور ایہدے اندر قرآن علوم قرآن، حدیث علوم حدیث۔ ایہدے اسی اسپیشلسٹ ڈاکٹر آں، ڈاکٹر۔ اور سفیان ثوری فرماندے نے، العالم طبیب الدین، عالم دین دین the doctor ہوندا ہے۔ میرا پتر ڈاکٹر ہے، میرا پتر فلانا ہے، اگوں وی ننگا تے پچھوں وی ننگا، پینٹ پائی سوڑی۔ جدوں قوم ٹھیک سی نا، کسے کافر دی جرأت نہیں میرے نبی دی گستاخی کرے۔ ہن پتہ ہے مصطفیٰ دے غلام جان دے دے۔ میں گل سنان دے، میں ذرا حدیث پاک سناواں۔ ایویں نہیں، ذرا بولو تے میں سنا دیواں۔ بخاری دی حدیث پاک ہے، بخاری دی۔ سنیے ذرا حدیث پاک۔ صلح حدیبیہ دا حوالہ، صلح حدیبیہ دا موقع ہے۔ 1500 صحابہ، عروہ بن مسعود، عروہ بن مسعود صحابی مکے چوں آیا کافراں ولوں، صلح نامہ لکھیا جا رہیا ہے، صلح نامہ۔ عروہ بن مسعود آئے، بعد صحابی بنے، میرے نبی کول آ کے بہہ اچا بولن لگے۔ سوہنے جوانا، کے یاد کرو گے؟ حضور کول بہہ کے اچا بولن لگیا۔ میرے نبی دے پچھے اک صحابی کھلوتے نے، انہیں حضور کول پچھیا نہیں، کھچ کے چنڈ ماری۔ حضور نے فرمایا، کی کیتا ای؟ میں عرض کیتی، سوہنیا، بارگاہ تہاڈی ہووے، کافر کیویں اچا بول سکدا اے؟ کافر کیویں اچا بول سکدا اے؟ توں گانے چ کھو گیا، کافر سوار ہو گئے۔ ہن اگلی گل قابل غور ہے جوانو، اج وعدہ کر کے اٹھو، گانا نہیں سناں گے، کافراں دی نہیں مناں گے، سوہنے مصطفیٰ دی مناں گے۔ سوہنے نبی نے فرمایا، سنیے بات قابل غور ہے، میرے نبی دی بارگاہ چ 1500 صحابہ، اک بار تھپ ماری، سدھے ہو گئے۔ دوبارہ صحابی بولے، فرمایا، عروہ، ہن توں اچا بولیا، تیری گردن اڑا دیواں گا، کیونکہ ہن تینوں دسیا اے، پہلے بے خبر سے تھپڑ ماریا اے، ہن تینوں دسیا اے میرے نبی دی بارگاہ ای۔ اچا نہ بولیں، تیری گردن اڑا دیواں گا۔ جدوں ایہہ واپس گئے، کافراں نوں کہیا، انہیں کہیا، میں تہانوں مشورہ دینا، تسی اپنی انرجی ختم نہ کرو۔ تسی آہندے ہو نبی شہید کراں گے، تسی نبی شہید تے بڑی دور دی گل اے، تسی مصطفیٰ دے وال نوں وی ہتھ نہیں جے لا سکدے۔ جیہڑا نبی دا غلام اے، اچا بولے سبحان اللہ۔ تے دلوں بولے، دلوں، دلوں بولے سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ سنی حدیث پاک، کافر ہو کے انہیں سٹیٹمنٹ جاری کیتی، انہیں اپنی سٹیٹمنٹ دتی، انہیں کہیا، تسی انج نہ کرو، اتھے گلاں ختم کر دیو، تہاڈی جان جا سکدی اے، تہاڈا سب کچھ ختم ہو سکدا اے، تسی نبی شہید نہیں کر سکدے۔ کافر بولے، انہیں کہیا، پیسہ اسی دئیے، گیت مصطفیٰ دے گانا اے۔ انہیں کہیا، نہیں، جو میری آبزرویشن رہی اے، جو میں اپنی آبزرو کیتی اے، بڑے بڑے دربار گیا، بڑے بڑے بادشاہ ویکھے نیں تے بڑے بڑے غلام ویکھے نیں۔ اللہ دی قسم، میں ایسے غلام نہیں ویکھے، ایسا دربار نہیں ویکھیا۔ انہیں کہیا، میں اپنی اکھاں نال ویکھیا اے، جدوں اللہ دا نبی اپنا لعاب سٹدا اے، سپٹ، سپٹ، تھک سٹدا اے، اپنا لعاب سٹے، صحابہ تھلے نہیں جان دیندے، اپنے ہتھاں تے رکھ کے، اپنے ہتھاں تے مل کے، کوئی چہرے تے ملدا اے، کوئی سینے تے مل لیندا اے۔ انہیں کہیا، میں ویکھیا اے، جیہڑے نبی دا لعاب تھلے نہیں جان دیندے، اوہ تہانوں نبی دا خون کیویں بہان دین گے؟ موت بھی قبول ہے، موت بھی قبول ہے۔ مسیت چ وڑدا نہیں، موت قبول ہے۔ جھوٹ بولن دی بھی کوئی حد ہوندی ہے، بے غیرتی دی بھی کوئی حد ہوندی ہے۔ ایک صحابی رسول حضرت سمیہ، اسلام دی پہلی عورت جیہڑی شہید ہوئی اس امت دے وچ، پہلی عورت حضرت سمیہ، پتر دے سامنے اے ہتھ تے اے لت، پھر اے ہتھ تے اے لت بنھ کے، ایک اٹھ اس پاسے چلایا، ایک اس پاسے، چیر دتا عورت نوں۔ پتر دے سامنے ماں نوں چیر دتا۔ ماں نے کہیا، انہیں کہیا، جان تے دے سکدے آں، دامن مصطفیٰ نہیں چھڈ سکدا۔ اینوں آہندے نیں موت بھی قبول ہے۔ تسی سود نہیں چھوڑ سکدے، کتے کھانے نہیں چھوڑ سکدے، خسرے نچاندی نہیں قوم۔ ایہہ آنے اسلام نوں بچان گے؟ مر تے جانا کہ نہیں؟ We shall have leave this world. This world is temporary. عارضی جہان ہے، عارضی، مر جاواں گے۔ کوئی ایسا کر جا، مرن توں بعد دنیا آکھے مصطفیٰ دا غلام جا رہا ہے۔ کتھے گئے ممتاز قادری رحمت اللہ علیہ؟ انہیں نہیں ویکھیا کیہڑا کتا ہے؟ گورنر، انہیں گورنر نہیں ویکھیا، دشمن اسلام ویکھیا، گولیاں سینے چ پا چھڈیاں، کہ چل، مرنا تاں ویسے ہی ہے، جانا تاں ویسے ہی ہے، تے کیا زندگی ہے۔ ایک لمحہ پہلے کوئی جانتا نہیں تھا ممتاز قادری رحمت اللہ علیہ۔ جیسے گولیاں برسائیاں، ایک لمحے میں ساری کائنات جان گئی مصطفیٰ دا غلام۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ کھڑے کرو جیہڑا اج بعد گانا نہیں سنے گا۔ دلوں بولو، دلوں۔ حضور نے فرمایا، ینبت النفاق۔ حضور نے فرمایا، الغناء ینبت النفاق۔ گانا دل وچ منافقت پیدا کردا ہے۔ حدیث ہے۔ تو میرا میں تیری، ہتھ چھتر ہوئے تے بندہ لمبا پا دے۔ کی ہویا؟ سنیے ذرا حدیث پاک۔ اللہ اکبر کبیرا۔ سٹوریاں سناواں یا دین سناواں؟ صحیح سنا رہے یا کوئی ہور موضوع چینج کراں؟ ہاں۔ ایہہ نہ ہووے علامہ خلیل صاحب نوں پکڑی کھلوتے ہو۔ دین ہے میرا بھائیا، دین ہے۔ حضور نے فرمایا، کن عالما، بی اسکالر، عالم بن۔ عالم نہیں بن سکدا، طالب علم بن، متعلما، کن متعلما۔ اوہ دین نہیں پڑھ سکدا، اسٹوڈنٹ نہیں بن سکدا، کن سامعا، دین سنن والا بن جا۔ دین دے سنن والا بن، دین دے سنن والا بن۔ وان لم تکن سامعا، اگر سن نہیں سکدا، کن فرحا، دین سن کے خوش ضرور ہویا کر۔ دین سن کے، ہن تے منہ تے 45 وج جاندی ہے، مولوی ساڈے منہ تے ساڈی کٹھی کر کے بوتھے ہتھ تے پڑھا رہے ہیں۔ میں اپنی گل نہیں کر رہا، اللہ دی قسم ہے، جو سنا رہے ہیں یا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے۔ سنی ذرا حدیث پاک، اللہ اکبر کبیرا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سنیے، 20 سپارہ، رکوع نمبر 2، اوہدی آخری آیت پڑھ کے دیکھ، وَإِذَا وَقَعَ الْقَوْلُ عَلَيْهِمْ أَخْرَجْنَا لَهُمْ دَابَّةً مِّنَ الْأَرْضِ۔ قرب قیامت اک جانور آئے گا، دابۃ الارض آہندے نے اوہنوں۔ اوہنے بندیاں دی پیشانی تے مہر لانی ہے۔ He is the disbeliever or he is the believer. ایہہ کافر ہے یا مومن ہے، اتھے لکھیا جانا ہے۔ اس آیت دے تلے تفسیر در منثور دا حوالہ بات قابل غور ہے۔ عبداللہ بن مسعود بولے، فرمایا، لوگو، قرآن پڑھ کے لذت حاصل کر لو، ایسا نہ ہووے تسی رات سو جاؤ، صبح پوری کائنات دے اندر قرآن دا اک حرف نہیں ملے گا، نہ سینیاں چ قرآن ملے گا، نہ الماریاں دے اندر قرآن ملے گا۔ غلام بولے، سوہنیا، ایہہ کدوں ہونا ہے؟ ذرا توجہ فرمائیے گا، ایہہ ویلا کدوں آنا ہے؟ میرے نبی نے فرمایا، جدوں بندہ برائی توں روکنا چھڈ دیوے، کوئی کسے نوں نہیں روکے گا۔ سانوں کی اے؟ مولوی صاحب چھڈ دیو، سانوں کی اے؟ میرے نبی نے فرمایا، جدوں قوم برائی توں روکنا چھڈے گی، نیکی دا حکم کرنا چھڈ دیوے، میرے نبی نے فرمایا، اودوں اللہ تہاڈی دعاواں قبول نہیں کرے گا۔ خدا دی قسم، ساری رات گزر جائے، بے غیرتی کرتے کرتے قوم آہندی اے، مولا انج کر دے، مولا انج کر دے، اوہ قبول نہیں کردا۔ میرے نبی نے فرمایا، دعاواں تہاڈیاں اودوں قبول ہون گیاں جدوں بندہ برائی توں روکے تے دین ول حکم کر کے بلا لوے۔ موت وی قبول ہے۔ واہ موت آلیا۔ خسرا نچے شادیاں تے، تے قوم موبائل ویچ کے پا دیندی ہے۔ مسیتیں واری آوے، حالات خراب نیں۔ Am I right? Say yes. بولو، ٹھیک ہے؟ ہاں۔ قوم لگی ہے ساڈے نال۔ اے جی مولوی صاحب، 100 روپیہ رکھ لو، حالات خراب نیں۔ اک حدیث ہور سنیے ذرا۔ اللہ اکبر کبیرا۔ اے میرا پتر ایم اے، اے میرا پتر فلانا، اے میرا پتر وکیل بنیا اے۔ ہن ذرا آ میں تینوں حدیث سناواں۔ میرے نبی نے فرمایا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ اس حدیث دی فضیلت سنیے، قرآن دی آیت ہے۔ تھک پیا پترا؟ بہہ جا ذرا، 2 منٹ بہہ جا۔ سنیے ذرا حدیث پاک۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جدوں بندے نوں موت آوے، کھبے سجے شیطانی چیلے، کوئی ماں دی شکل اچ، کوئی پیو دی شکل اچ، کوئی بیوی دی شکل اچ، کوئی اولاد دی شکل اچ۔ میرے نبی نے فرمایا، اوندی چارپائی نوں شیطان اپنے گھیرے چ لے کے بولدے نیں۔ کوئی بولے یہودی ہو کے مر، کوئی آہندا نصرانی ہو کے مر۔ مرن والا بندہ پریشان ہوندا اے، عرض کردا اے، مولا، میں تے پوری زندگی تینوں منیا اے تے تیرے نبی نوں منیا اے۔ ایہہ کون نیں؟ میرے نبی نے فرمایا، اچانک حسین ترین جوان آندا اے، ساریاں نوں مار مار کے دوڑا دیندا اے۔ سنو جوانو، کہ یاد کرو گے۔ میرے نبی نے فرمایا، سارے شیطاناں نوں ماردا اے، شیطان نس جاندے نیں۔ مسح بیدہ علی وجہہ، آون والا بڑے پیار نال ہتھ پھیردا اے۔ مسلمانو، جیہڑا مردا اے، اوندے چہرے تے ہتھ پھیردا اے، نالے کلمہ پڑھاندا اے، کہندا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ پڑھاندا اے۔ پھر جان لگدا اے، مرن والا پچھدا اے، کون اے؟ میرے اوکھے ویلے کم آن والیا کون اے؟ مینوں کلمہ پڑھان والیا کون اے؟ میرے نبی نے فرمایا، آن والا آہندا، اسمی جبریل۔ صحیح ابن حبان دا حوالہ، امام قرطبی دی کتاب التذکرۃ فی احوال الموتیٰ و امور الآخرۃ، اس کتاب دا حوالہ، مسند بزار the reference, مجمع الزوائد، چار کتاباں دا حوالہ۔ میرے نبی نے فرمایا، او آہندا اے، میرا ناں جبریل اے۔ مرن والا پچھدا اے، توں کیوں آیا ایں؟ میرے ایمان دی حفاظت واسطے اللہ نے تینوں کیوں بھیجیا اے؟ جبریل بولدا اے، اک ایسی نیکی توں کیتی اے، جیہدا صدقہ اللہ تیرے ایمان دی حفاظت واسطے میں جبریل نوں بھیجیا اے۔ او جے میں ویکھاں، جے میں ویکھاں عملاں ولے، کجھ نہیں میرے پلے۔ جے میں ویکھاں تیری رحمت ولے، اوئے بلے بلے بلے۔ چلو چلو، اچا بولو کہ ہور سنا دیواں، اچا بولیے سبحان اللہ۔ رحمت دا دریا الٰہی ہر دم وگدا تیرا، اک قطرہ جے اوئے بخشے مینوں کم ہو جاوے میرا۔ سوہنے جوانا، علماء بیٹھے نیں، گرامر تفید العموم والاستغراق۔ مطلب کی اے؟ میرے آقا نے فرمایا، من قرأ، جن نے پڑھیا، جن نے پڑھیا، مولوی پڑھے، پیر پڑھے، امیر پڑھے، غریب پڑھے، مرد پڑھے، عورت پڑھے، ایہنوں آہندے نیں تفید العموم والاستغراق۔ میرے نبی نے فرمایا، سنیے، جیہڑا قرآن دی ایہہ آیت پڑھے، جیہڑا پڑھے، میرے نبی نے فرمایا، جدوں مرے گا، خاتمہ ایمان تے ضرور ہوئے گا۔ سمجھ آئی کہ گئی؟ ہائے ہائے، قوم لگی ہے۔ ہاں۔ لے ڈوبے سانوں نعت خوان۔ ہن تہانوں پتہ کنے وڈے دو دھڑے بن گئے نیں اہل سنت دے۔ تیرا گھر ہے نا، تیرے گھر تیرے ہی آن گے یا غیر آن گے؟ میرے گھر چ میرے ہی آن گے، کلوز ریلیٹو۔ سنیاں دا سٹیج ہووے تے صحابہ دے وی غلام آندے نیں تے اہل بیت دے وی غلام آندے نیں۔ سٹیج ساڈا ہوندا ہے، شیعہ چڑھے کھلوتے نیں، قوم نچدی پئی ہے، واہ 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 واہ۔ مر سہی، 100 سنار دی، اک لوہار دی۔ ایہہ پیسہ تیرے پیو دا نہیں ہے، توں شیعہ نوں دیویں۔ اللہ نے لمبا بڑا پانا ہے، اوہدی امانت ہے، اتھ خرچ کر جتھے رب وی راضی ہووے تے مصطفیٰ وی راضی ہووے۔ اتھ خرچ کر جتھے رب راضی تے مصطفیٰ راضی۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے کہ نہیں؟ قرآن دی اک آیت ایسی ہے، ربنا، بولو میں سنا دیواں کہ نہ سناواں؟ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ میں اتھے آ کے اک سٹی نا تینوں، سکول کالج ہے نا، پتہ نہیں ہے۔ کدی ویکھو دعوت اسلامی دے سٹوڈنٹ، اینوں وی سلام کر، اوہنوں وی سلام کر، پتہ چلے گا مصطفیٰ دے غلام کیہڑے آ رہے۔ اینوں اک اکھ وکھائے، 100 بار وکھائے گا، مینوں جاندا نہیں۔ اوہنوں اکھ وکھا، اوہ مسکرائے گا وی سہی تے معافی وی منگے گا۔ ہور پڑھاؤ سکول۔ میری پنج بیٹیاں نیں، پنج حافظ اور قاری عالم، میں خود پڑھایا۔ سکول نہیں بھیجیا، بیٹی دی عزت فرض ہے۔ کتھوں آئی، کتھے گئی؟ ویکھدے نہیں؟ نیوز کاسٹر بیٹھیاں ہوندیاں نیں، سوڑی پینٹ، سوڑی پینٹ، ایہہ کر کے بیٹھیاں ہوندیاں۔ لعنت ایسے پیو اتے جیہڑے بیٹی دی کمائی کھائے۔ حدیث ہے۔ حضور نے فرمایا، جدوں مرد دی کمائی وچ رن دی کمائی شامل ہووے، حضور دا فرمان ہے، برکت ختم۔ ہن میں قرآن سناواں تے حیران ہو جاؤ گے۔ ڈاکٹر بنانی ہے، ڈاکٹر بنانی تے بنا ڈاکٹر، تینوں کیا ہے؟ فیصلہ ہونا میدان محشر، تیرے توں پچھاں گے کم کون کون آندا ہے، اودوں پچھاں گے۔ اللہ اکبر کبیرا۔ اک حدیث ہور سنیے تے فیر میں جو تہانوں آیت پڑھی ہے، موضوع اس توں سناواں گا۔ اللہ اکبر کبیرا۔ میں اس موضوع نہیں چھیڑنا سی، علامہ صاحب چھیڑ گئے۔ تے میں کہیا چلو ڈیوٹی۔ ویسے حدیث پاک، حضور نے فرمایا، جدوں افراتفری ہووے، فتنہ ہووے، عالم دین اپنا علم ظاہر نہ کرے، اودوں خدا دی لعنت ہے۔ حدیث پاک ہے، یہ ڈیوٹی ہے، ڈیوٹی، پیسے کے لیے نہیں آیا ہوں، یہ ڈیوٹی ہے۔ اللہ اکبر کبیرا۔ سوہنے نبی نے فرمایا، توجہ ہے کہ نہیں ہے؟ تیری آپشنل لائف، ایہہ تیری زندگی آپشنل ہے، لیکن یاد رکھ، اللہ نے تینوں آپشن دتے نیں دنیا دے اندر۔ لائٹ چلی جائے، جنریٹر آن کر، جنریٹر نہیں ہے، یو پی ایس آن کر، چھوٹا جیہا بلب، چھوٹی بیٹری تے لا، کوئی ایمرجنسی لائٹ آن کر، کچھ بھی کر، آپشن موجود نیں۔ گھر روشن کر سکدے ہو دیوا بال کے، موم بتی جلا کے، لائٹ جلا کے، ٹارچ کچھ بھی جلا کے روشنی کر سکتے ہو، مگر مرنے کے بعد آپشن ختم۔ لاکھوں من مٹی اتے، کھبے سجے، تلے اتے، گھپ اندھیرا ہونا اے، اندھیرا ہی اندھیرا۔ میرے نبی نے فرمایا، تو چاہنا ایں تیری قبر دے اندر روشنی ہووے؟ میرے نبی نے فرمایا، من قرأ القرآن فی ظلم اللیل نور اللہ قلبہ و قبرہ۔ میرے نبی نے فرمایا، جیہڑا بندہ رات کو اٹھ کے قرآن دی تلاوت کرے، سوہنے نبی دا فرمان ہے، جدوں مرے گا، اللہ اوندا دل وی روشن کرے گا، اوہدی قبر وی روشن فرمائے گا۔ اچا بولیے۔ اے قرآن، اے قرآن نورانی شیشہ، رب دا راہ وکھلاوے، جے کوئی پڑھے تے عمل کرے، سدھا جنت جا۔ کوئی آہندا میں وہابی، کوئی آہندا میں دیوبندی، کوئی آہندا میں شیعہ۔ مصنف ابن ابی شیبہ دے اندر ہے، حضور نے فرمایا اک ویلا آئے گا، جنے بھائی ہون گے، اپنا اپنا مذہب ہونا ہے۔ حدیث ہے۔ کدی نہیں پڑھیا دین یار ساڈا کچھ۔ اتنا علم پڑھنا فرض ہے محترم سامعین، جیندے نال تسی اپنا دین، اپنا ایمان بچا سکو۔ اتنا علم پڑھنا، بولیے، فرض عین ہے، جس سے ایمان بچایا جا سکے۔ ہن اوہی نہیں آندا۔ ہن آئیے ذرا گلاں کریے ذرا سوہنے دی آمد دے بارے چ۔ اے میں علامہ صاحب دی وکالت کیتی جو فرما رہے سن۔ گلیاں محلے سجاؤ سارے سوہنا۔ میں چلا جانا ہے، تسی منتاں کردیاں رہنا ہے۔ گلیاں محلے سجاؤ سارے سوہنا، گھر گھر میلاد مناؤ سارے سوہنا۔ دنیا تے آیا، جبرائیل نے کیتا اعلان، آیا نبیاں دا سلطان۔ عرشی وی جھنڈے لاؤ سارے سوہنا، دنیا تے آیا۔ عرشی وی، میں کلے دا نبی ہے یا ساریاں دا سانجھا ہے؟ سانجھا تے اچا بولیے۔ عرشی وی جھنڈے لاؤ۔ او سارے پڑھ لو، سارے پڑھ لو۔ اللہ کرے، اللہ ساریاں دے دلاں نوں روشن فرمائے۔ گانا سن سن کے قوم مردہ ہوئی پئی ہے، دل مردہ ہویا پیا ہے۔ ذکر کر، اللہ ایہنوں زندگی عطا فرمائے گا۔ اچا پڑھیے، مل کر پڑھیے۔ گلیاں محلے سجاؤ، دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤ۔ عاصم جس دا صدقہ کھائیے، ہر دم گیت حضور دے گائیے۔ عاصم جس دا صدقہ کھائیے، ہر دم گیت حضور دے گائیے۔ گج وج کے نعرے لاؤ سارے سوہنا، دنیا تے آیا۔ گج وج کے نعرے لاؤ۔ جیہڑا سڑے سڑے، جیہڑا خوش ہو مل کر پڑھے۔ گلیاں محلے سجاؤ سارے سوہنا، ہر تھاں اتے قدم نبی دا، لوح کرسی تے قلم نبی دا۔ ہر جا اتے قدم نبی دا، لوح کرسی تے قلم نبی دا جنت وی رب نے سجائی اے سوہنے مدنی دے واسطے۔ اچا پڑھیے، جنت وی رب نے سجا سوہنے۔ اے ویڈیو بندی پئی اے، میں ویکھاں کیہڑا ہتھ تلے رکھدا اے۔ جیہڑا سڑے ہتھ تلے رکھے، جیہڑا خوش ہوندا پڑھے، کچھ نہیں ہوندا۔ ہر شے خدا نے بنا سوہنے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی۔ دن محشر دا جد آؤنا، حاکم ہو رب فرماؤنا، دیواں گا سب نوں رہائی اے، دیواں گا سب نوں رہائی اے سوہنے مدنی دے واسطے۔ دو جگ دی کھیڈ۔ آئیے، ربیع الاول شریف چڑھیا اے۔ تے بول بول کے اسی علماء سارے ماشاءاللہ خطیب نیں، علماء نیں، کوئی کتھے، کوئی کتھے۔ دو ٹولیاں نیں، اک آہندا نہ کر، اک آہندا کراں گا۔ Nature is cannot be change. فطرت بدلدی، اوہنوں کیڑا اے روکن دا؟ اساں پڑھاں گے تے رات دن پڑھاں گے۔ گلی گلی، کوچہ کوچہ، مرحبا۔ میں چلا جانا، صحیح کہہ رہیا۔ گلی گلی، کوچہ کوچہ، مرحبا۔ بولیے، مرحبا، مرحبا، مرحبا۔ ایندے جنی دیر بولاں گے، علماء دی موجود، مولوی بہت ہوندے، ڈر تے لگدا ہی اے جی۔ جنی دیر بولاں گے، یا قرآن ہونا اے یا مصطفیٰ دا فرمان ہونا۔ میں ایم فل ہولڈر، ایہہ میرا سبجیکٹ اسلامیات سی۔ تسی ساری رات بیٹھے رہو، یا قرآن یا مصطفیٰ دا فرمان۔ اللہ اکبر کبیرا۔ سوہنے دا میلاد منانے آں، تھاں تھاں تے منانے آں۔ ہر شہر، ہر ملک دے اندر یار دا میلاد منایا جا رہیا اے۔ فیس بک یوز کردے او، ویکھدے او، کوئی سوڈان دے منان والے، کوئی یمن دے اندر، لیکن گل اکو ہی اے۔ ہن تے ماشاءاللہ مسجد نبوی دے اندر سوہنے دا میلاد منایا جا رہیا اے۔ لال رومال پا کے اک مولوی توں پچھا گیا، نبی دا میلاد منانا جائز اے کہ ناجائز اے؟ اوہنے کہیا جائز اے۔ اوہنے عقلی دلیل دتی، میں تہانوں نقلی دلیل دساں گا، نقلی دلیل آہندے نیں قرآن تے حدیث نوں۔ اوہنے عقلی دلیل دتی، اوہنے کہیا مولوی، تیرے گھر پتر جمے، لڈو ونڈے، تے ساڈے گھر آمنہ دا لال آوے، اسی خوشی کیوں نہیں منا سکدے؟ اوہنے عقلی دلیل دتی اے، عقلی۔ ہن آئیے قرآن حدیث پڑھیے، کے آہندا اے۔ ٹائم ہی دسنا جی، میں جانا وی اے، تھکاوٹ وی اے فیر جی۔ شروع کتنے بجے کیتا سی؟ بس 15 منٹ باقی جی۔ مولوی لوگ ہیں، پیسہ دیو گے تو سناواں گا۔ چلو خیر، سنیے انشاءاللہ۔ تسی سبحان اللہ بولدے آؤ، گڈی مدینے روکاں گے۔ اللہ اکبر کبیرا، توجہ فرمائیے۔ رب العالمین نے فرمایا، سبح للہ ما فی السماوات والارض۔ سبح ماضی پاسٹ اے، تسبیح بیان کیتی، ما فی السماوات والارض، جو کچھ زمین دے اندر اے، جو کچھ آسمان دے اندر مخلوق اے، ہر اک نے اللہ دی تسبیح بیان کیتی۔ اسے سورہ حشر دی آخری آیت دے اندر اللہ فرماندا اے، یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم۔ اللہ دی تسبیح بیان کردی اے او چیز جیہڑی زمین وچ اے تے جیہڑی آسمان دے اندر۔ علماء بیٹھے نیں، مضارع ہووے، دو معنی ہوندے نیں، پریزنٹ اینڈ فیوچر، موجودہ زمانہ، آن والا زمانہ۔ اللہ اکبر کبیرا۔ بات قابل غور ہے۔ ایہہ تے کنفرم ہو گیا، ہر چیز ذکر خدا کردی اے۔ او زمین چ ہووے یا آسمان تے، تے پکی گل اے۔ علماء بیٹھے نیں، بڑی ذمہ داری دے نال گزارش ضرور کراں گا۔ قرآن پڑھ کے اللہ فرماندا اے، ورفعنا لک ذکرک۔ رفع یرفع رفعا، جیہدا معنی ہے بلند ہونا۔ رفعنا، اللہ فرمایا، متکلم جمع، رب نے فرمایا، اساں بلند کیتا۔ دو مرتبہ اللہ خطاب فرمایا، لک ذکرک، سوہنیا تیرا ذکر تیرے واسطے بلند فرمایا ہے۔ ایہہ قرآن ہے۔ اک ہور حدیث سنائی جاواں، زندگی بھر تسی نہیں سنی ہونی۔ میرے نبی نے فرمایا، اک ویلا آئے گا، کمینے لوگ دین بیان کرن گے، کمینے بے غیرت۔ حدیث پاک دے الفاظ نیں، کمینے لوگ دین بیان کرن گے، سارا سال نچن گے، ایکٹنگ کرن گے، فلماں تے گانے بنان گے۔ جدوں رمضان دا مہینہ آوے، مہمان بن کے بہہ جاندے نیں، دین سناندے نیں۔ میرے نبی دا فرمان ہے، اک ویلا آئے گا، کنجر تے بے غیرت لوگ دین بیان کرن گے۔ اک حدیث پاک ہے، حضور نے فرمایا، جدوں علم پڑھن والے نسبی لوگ ہون گے، اعلیٰ نسل دے لوگ ہون گے، اسلام بلندیاں تے ہونا ہے۔ میرے نبی نے فرمایا، جدوں علم کمینیاں کول آئے گا، دین ذلیل ہووے گا، اسلام ذلیل ہووے گا۔ ہن ویکھ لو، اسلام دا کوئی ناں لوے، دنیا عیب سمجھدی اے۔ جدوں دین بیان کرن والا عمر سی، کائنات دی ہر چیز سلام کردی سی۔ ساڈی کم بختی آ گئی نا جی، سارا سال منہ کالا کردے نیں، رمضان چ آوے جی ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ہوندا عمر، خدا دی قسم ہے، سب نوں لین چ لانا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے کہ نہیں ہے؟ ہتھ کھڑے کرو جیہڑے تھک پئے ہو۔ بابا پھڑکیا، تسی وی پھڑکے ہو کہ نہیں؟ ذرا بولیے سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ آئیے، ایہہ تہاڈے پنڈ دے اندر ذکر مصطفیٰ نہیں ہوندا، تہانوں دساں گے مصطفیٰ دا ذکر کتھے کتھے ہوندا ہے۔ رب العالمین نے فرمایا، ورفعنا لک ذکرک، سوہنیا، تیرے واسطے تیرا ذکر بلند کیتا۔ سوہنے اللہ نے پچھیا، مولا سوہنیا، ایہہ دس، کیف رفعت ذکرک، میں تیرا ذکر کنا بلند کیتا؟ حضور بولے، مولا توں دس دے، میرا ذکر کنا بلند کیتا ای؟ اللہ فرمایا، میٹر جنا اے، سارا کلام خدا اے۔ رب نے فرمایا، اذا ذکرت ذکرت معی، سوہنیا جتھے جتھے میرا ذکر ہونا اے، میرے ذکر دے نال تیرا ذکر ضرور ہوئے گا۔ ہن بندہ مولوی کول پچھے، سانوں تے روکدا اے۔ اللہ کہہ رہا اے، جتھے اوندا ذکر اوتھے۔ تے قرآن نے کیا آکھیا؟ زمین وچ وی ذکر خدا۔ ہاں، قرآن حدیث ٹیلی کرو تے مسئلہ کے ملدا اے؟ توں بلڈ دیویں لیبارٹری دے اندر تے رپورٹ آئے، تینوں فلانی بیماری اے، تیرا فلانا علاج اے۔ تیری مشین سچ بولے تے قرآن کنا سچا ہونا اے؟ او بولدے نہیں۔ اللہ اکبر کبیرا۔ آئیے، دو گلاں سمجھائیاں، قرآن پڑھ کر، حدیث پڑھ کر دو گلاں سمجھائیاں۔ زمین آسمان دے اندر ذکر خدا ہوندا اے، ایہہ تے اک گل ہو گئی۔ دوسری گل کیہڑی؟ فرمایا، جتھے ذکر خدا، اوتھے ذکر مصطفیٰ۔ اچا بولو، اچا بولو۔ جتھے ذکر خدا، اوتھے ذکر مصطفیٰ۔ ہن آئیے ذرا، علامہ حافظ عماد الدین ابن کثیر، اوہدی کتاب اے تفسیر ابن کثیر۔ علماء بیٹھے نیں، رب العالمین دے نبی حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام، آپ دا وصال دا ویلا قریب آیا، پتر نوں بلایا، فرمایا، بیٹا، اک گل سمجھاون لگا تینوں، جدوں ذکر خدا کریں، نال ذکر مصطفیٰ کیتا کر۔ جدوں ذکر خدا کریں، ذکر مصطفیٰ کیتا کر۔ حضرت شیث نبی بولے، Who is the Muhammad صلی اللہ علیہ وسلم؟ ایہہ محمد کون اے؟ حضرت آدم نے فرمایا، طفت السماوات، میں ستے آسماناں دا چکر لایا اے۔ میں پہلا، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھٹا، ستواں، ستے آسمان دا چکر لایا اے۔ إن الملائکۃ تذکر ربہ، میں ویکھیا اے، فرشتے ذکر خدا کردے نیں، نالے ذکر مصطفیٰ کردے نیں۔ آئی کہ گئی؟ ایہہ وہابی بریلوی دی گل اے یا دین دی اے؟ دین اے، دین اے۔ فرشتے ست آسمان، إن الملائکۃ، الملائکۃ، الف لام استغراقیہ اے، پچھو علماء توں۔ الف لام استغراقیہ مطلب، حضرت آدم نے فرمایا، سارے فرشتے ذکر خدا وی کردے نیں، ذکر مصطفیٰ وی کردے نیں۔ تسی پڑھ لو ذرا، گلیاں محلے دنیا تے آیا۔ بیٹھے رہو۔ گلیاں محلے سجاؤن سوہنا دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤن۔ حدیث نمبر 2، قابل غور بات ہے۔ حدیث نمبر 2، دوسری گل حضرت آدم نے فرمائی، فرمایا، رأیت الجنۃ، رأیت الجنۃ، I visited whole heaven۔ میں ساری جنت ویکھی۔ میں جیہڑے پتے نوں ویکھیا، جس درخت نوں ویکھیا، جس دروازے نوں ویکھیا، جیہڑی جنت اندر کھڑکی ویکھی، جیہڑا محل ویکھیا، جیہڑا فرشتہ ویکھیا، جیہڑی حور ویکھی، میں جس پاسے نظر گھمائی اے، مینوں ہر تھاں دے اتے سوہنے مصطفیٰ دا نظر آیا اے، سوہنے نبی دا نام نظر آیا اے۔ حضرت آدم نے فرمایا، ذکر کرن والے آدم، ذکر سنن والا نبی، ذکر کرن والا وی نبی، ذکر سنن والا نبی۔ ٹاپک کیہڑا اے؟ سوہنے دی آمد دا ذکر ہو رہیا اے۔ ذرا سڑے نہ بولے۔ سوہنے دا ذکر ہو رہیا اے۔ ذکر آدم فرمایا، ذکر حضرت شیث نے سنیا، موضوع سی سوہنے نبی دا۔ اینوں آہندے نیں نبیاں دا ذکر کرنا میرے رب دی وی سنت اے، اللہ دے نبیاں دی وی سنت۔ آئیے، امام ابو نعیم، میں نے پہلے کہا، میں نے اسی میں اسپیشلائزیشن کی ہے۔ امام ابو نعیم، حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام نزل علی الارض الہند، ہندوستان دی زمین تے نازل ہوئے۔ نازل ہوئے، تشریف لائے، اترے۔ استوحش آدم، آدم نوں ٹینشن کریئیٹ ہوئی۔ کلے نبی ہسدا وسدا گھر جنت دا چھڈ کے آئے، زمین تے کلے۔ سیدہ طیبہ حضرت حوا جدہ دے اندر، جدہ بولدے نیں، جدۃ، گرینڈ مدر، دادی ہووے یا نانی ہووے۔ فرمایا، جدہ آپ جدے اتری، حضرت آدم ہندوستان دی زمین تے اترے۔ رب العالمین نے فرمایا، اے جبریل۔ جی مولا۔ فرمایا، اذان دے۔ جبریل زمین تے آئے، اذان دتی حضرت آدم دے سامنے۔ قال جبریل، جبریل بولے، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ اذان ختم ہوئی، اذان ختم ہوئی۔ حضرت آدم بولے، اے جبریل، اے محمد کون اے؟ رب نے جواب دتا، لولا محمد ما خلقتک۔ اے آدم، اگر میرے محمد نہ ہوندے، میں رب تینوں پیدا نہ فرماندا۔ حضرت آدم وہابی سن؟ بریلوی سن؟ دیوبندی سن؟ حضرت آدم کرے تے مولوی چپ، اسی کریے تے کیڑا پے جاندا اے۔ او مرے، توں وی اوہدا کلمہ پڑھدا ایں، اسی وی اوندا ہی پڑھدے آں۔ توں روکدا ایں، اسی ذکر کردے آں۔ توں عیب لبھدا ایں، اسی سوہنے دی شاناں بیان کردے آں۔ سناواں کہ بس کراں؟ اچا بولیے سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ بات قابل غور ہے۔ حضرت آدم نبی نے ذکر کیتا سوہنے مصطفیٰ دا۔ جی تھکے ودے آں جی۔ کہندے نیں اذان دے دو الفاظ سنا دیو۔ چلو بولو، میں سنا دیواں۔ حی علی الصلاۃ۔ حی علی الصلاۃ۔ I thankful to you for appreciate. بولیے نا سبحان اللہ۔ چلو بابا کھڑا ہویا ہے، دو الفاظ ہور سن لو، بولیے سبحان اللہ۔ حی علی الفلاح۔ حی علی الفلاح۔ پانی دے۔ اللہ اکبر کبیرا۔ دوسرا پوائنٹ، اک تے سن لینا، حضرت آدم نے ذکر فرمایا۔ عرصہ بیتدا رہیا۔ قرآن کہندا اے، واذکر فی الکتاب ابراہیم۔ ذکر کیجیے، آرڈر ہے، آرڈر، حکم اللہ دا۔ اللہ نے حکم فرمایا، واذکر فی الکتاب، اذکر فی الکتاب، قرآن دے اندر ذکر کیجیے حضرت ابراہیم نبی دا۔ نمبر 2، واذکر فی الکتاب موسیٰ انہ کان مخلصا وکان رسولا نبیا۔ ذکر کرو موسیٰ نبی دا۔ اے قرآن کہہ رہیا، حکم ہے، ذکر کرو نبی دا۔ نمبر 3، واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا۔ ذرا سڑے نہ بولے، جنہوں نبیاں نال پیار ہے، گج وج کے بولے سبحان اللہ۔ چوتھی جگہ، واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا۔ ذکر کرو حضرت ادریس علیہ السلام دا، ذکر کرو، اللہ دا حکم ہے۔ حکم نبی نوں، تعلیم امت نوں۔ خطاب نبی نال، تعلیم امت نوں۔ اللہ اکبر کبیرا۔ ہن میں پڑھیا کی ہویا ہے؟ عربک گرامر، اصول تفسیر پچھیے، اصول تفسیر، اصول حدیث ہے، دلالۃ النص، اشارۃ النص، اقتضاء النص، عبارۃ النص۔ قرآن دی عبارت دسدی اے، قرآن دی دلیل دسدی اے، قرآن دا اشارہ دسدا اے، قرآن دا تقاضا دسدا اے۔ نبیاں دا ذکر کرنا اللہ دی وی سنت اے، اللہ دا قرآن گواہی دے رہیا اے۔ اصول ہے۔ ہن آئیے ذرا ہک پرانی گل سناواں، بڑی پرانی، بڑی پرانی، بڑی پرانی۔ نہ وہابی، نہ بریلوی، نہ دیوبندی، نام و نشان وی نہیں سی۔ تے سن تیرے نبی دا میلاد کیویں ہویا۔ اچا بولو تے میں سنا دیواں۔ آئیے ذرا، کوئی مولوی آکھے، دیواراں چھڈ دیو یار۔ بڈھے لوگ اسی، کھلوتا میں آں۔ سدھے ہو کے بیٹھی، دیوار چھڈ دیو، دیوار چھڈ دیو، دیوار چھڈ دیو، بری بات ہے۔ چھڈ دیو، اگے ہو کے بیٹھو، اگے، اگے، اگے۔ کرکٹ ہووے تاں کھلوتے رہندے ہو۔ جس پاسے گیند جاندی ہے، بوتھا کھلا رہ جاندا ہے۔ قوم ہے نا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے کہ نہیں ہے؟ چلو بعد لڑ لینا، تسی کیا یاد کرو گے؟ اللہ اکبر کبیرا۔ توجہ فرمائیے، حضرت ادریس علیہ السلام دی گل ہے۔ یاری لگ گئی، فرینڈشپ قائم ہو گئی حضرت عزرائیل نال۔ آپ نے فرمایا، عزرائیل! جی سرکار۔ فرمایا، اے دس، روح کیویں کڈھدا ایں؟ روح کیویں کڈھدا ایں؟ عرض کیتی، سرکار، سو جائیے، نم علی سریرک، حضور چارپائی تے لیٹ جائیے۔ نام ادریس، سو گئے حضرت ادریس علیہ السلام۔ عزرائیل نے روح کھچی، پھر واپس کیتی۔ حضور، انج ہونا ہے۔ کیا ہونا ہے؟ ایویں ہونا ہے۔ جانا وی ہے تے پھر آنا وی ہے۔ میدان محشر، قبر کھلے گی، ہر کوئی کھڑا ہو جائے گا۔ اچھا، اچھا، ہن اے دسو پل صراط کتھے؟ آئیے سرکار وکھائیے۔ لے گئے حضور، اے پل صراط ہے۔ 15,000 سال دا سفر۔ پل صراط دا سفر کنا ہے؟ لانگ ٹائم ٹریول، لمبا سفر، 5000 سال پل تے چڑھدیاں، 5000 سال سدھا چلدیاں، 5000 سال اتردیاں، تلے اگ جلنی اے۔ اللہ، اگ جلنی اے۔ چلو، ایدھر تو حدیث سنا دیواں۔ جدوں اللہ نے پل صراط بنائی، جبریل نوں فرمایا، جا جبریل، ذرا ویکھ کے آ۔ پل صراط بنائی اے۔ جبریل گئے، واپس آئے، کہن لگے، مولا، سنیے جوانو، کیا یاد کرو گے۔ واپس آئے، عرض کیتی، مولا، اتھوں کسے نے پار نہیں لنگھنا، انی تیز اے، انی بریک اے، جنے پیر رکھنا اے، اوہنے چر جانا اے۔ قربان جاواں مولا تیری عظمت دے۔ رب نے فرمایا، جبریل۔ جی مولا۔ فرمایا، گزرن گے، گزرن گے، ضرور گزرن گے، جنہوں میں گزار دیواں گا۔ چلو، ایندا علاج وی دساں، کیہڑا بندہ پل صراط پار ہونا چاہندا اے؟ بولی، بولی، سبحان اللہ۔ تہانوں، مینوں، تمام مسلمان اللہ پار فرمائے۔ دلوں آمین آکھیے، دلوں، دلوں آمین آکھیے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرمائیے۔ اسے کنز العمال، جلد نمبر 1، میرے نبی نے فرمایا، الصلاۃ علی نور لکم علی الصراط یوم القیامۃ۔ حضور نے فرمایا، میرے تے درود پڑھیا کرو، کیوں؟ قیامت دے دن جدوں پل صراط توں گزرو گے، نور میرا تہانوں ڈھانپ لے گا۔ تلے اگ جلدی اے، اوہ نور چ جا رہیا اے، اوہنوں اگ نال کے لگے۔ درود ان پہ بھیجو، سلام ان پہ بھیجو، خدا مومنوں سے یہی چاہتا ہے۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے۔ نبی کجھ کر نہیں سکدا، نبی ایہہ نہیں کر سکدا، نبی اوہ نہیں کر سکدا۔ مولوی، نبی اوہ کردا جے تیرے نسل نوں خبر نہیں اے۔ فیر کدی رہی تے سناواں گے۔ آئیے اسے موضوع تے۔ پل صراط گل لگی سی۔ عزرائیل، پل کتھے؟ آؤ حضور وکھائیے۔ لے گئے۔ ایہہ پار لے گئے، پار لے گئے۔ ایہہ حضور، ایہہ پل صراط۔ اچھا۔ اچھا، ہن ایہہ دس، جنت کتھے اے؟ آئیے حضور، وکھائیے تہانوں جنت۔ باہر کھلو گئے۔ حضرت ادریس علیہ السلام اندر تشریف لے گئے۔ ہن انتظار اے، آن تے جائیے، کھلوتے نیں۔ ہن بندہ پچھے، جیہڑا آہندا نبی دا میلاد وکھاؤ، ایہہ تیرے پیو دا فرمان اے؟ ایہہ تیرے پیو دی کتاب لکھی، اسی لکھی اے؟ تفسیر روح البیان، روح المعانی، ابن کثیر۔ اللہ اکبر کبیرا۔ انتظار اے، آخری گل بڑی پیاری، بولیو سبحان اللہ۔ ادریس، اللہ دے نبی آپ اندر نیں، عزرائیل انتظار چ نیں۔ چنگا ویلا گزریا، حضرت عزرائیل بولے، حضور آئیے، حضور آئیے۔ فرمایا، میں کوئی نہیں جانا۔ کیا آکھیا؟ میں کوئی نہیں جانا۔ اللہ اکبر کبیرا۔ عرض کیتی، سرکار آئیے۔ فرمایا، اللہ دا وعدہ اے، قرآن چ جتھے پڑھو، جتھے جنت دا ذکر ہونا اے، نال لکھیا ہونا، خالدین فیہا۔ اکثر جتھے جنت دا ذکر نال خالدین فیہا، ہمیشہ انتقال، ہمیشہ لئی ٹرانسفر، ہمیشہ لئی رجسٹریشن ہو جاندی ہے جیہڑا وڑ جاوے۔ فرمایا، میں کوئی نہیں جے آنا۔ اللہ جنوں وچ واڑے فیر کڈھدا نہیں ہے۔ میں وڑ آیا، میں کوئی نہیں جے جانا۔ حضرت عزرائیل بولے، فرمایا، حضور، کوئی شک نہیں، جیہڑا جنت چ وڑ جاوے، اللہ کڈھدا نہیں، ایندے چ کوئی شک نہیں، لیکن کجھ پروسیس نیں، او گزرنے پینے نیں، فیر اللہ جنت دیندا اے۔ آپ نے فرمایا، دس کیہڑے کیہڑے پروسیس نیں؟ فرمایا، حضور، پہلے موت آندی اے، فیر کھڑا ہونا پیندا اے، فیر پل صراط لنگھنی ہوندی اے۔ فرمایا، مینوں موت وی آئی اے، میں دوبارہ وی اٹھیا، میں موت دا ذائقہ چکھ لیا اے، پل صراط پار کیتی اے، ایہہ سارے پروسیس پورے ہوئے نیں، ایویں نہیں وڑیا، پروسیس پورے کر کے آیا۔ سیدی مرشدی، سیدی مرشدی، سرکار کی آمد، دلدار کی آمد، والے کی آمد، آقا کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد، سوہنے کی آمد۔ مرحبا، مرحبا۔ حضور، ٹھیک ہے، پروسیس تے پورا ہے نا، لیکن اجے اک شرط باقی ہے، او پوری ہونی ہے تے پھر جنت دی انٹری ہونی ہے۔ ہن تسی نہیں بولو تے نہیں سناندا، بیٹھے رہو۔ ہن سننا تے سارے بولو، ورنہ علامہ صاحب نوں عرض کراں گا، اگلے سال مینوں فری بلا لئی، آ جاؤ۔ سال انتظار کرنا ہے یا ہن سننا ہے؟ ہن سناواں یا سال انتظار کراواں؟ تے ذرا مل کر میرے نال پڑھیے، گلیاں محلے سوہنا دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤ۔ ہاشم جس دا صدقہ کھائیے، ہر دم گیت حضور دے گائیے، گج وج کے نعرے لاؤ سارے، سوہنا دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤ۔ ایہہ تے پکی بات ہے، میلاد سنن او آندا ہے جیہڑا حضور دا غلام ہووے۔ اک نوں تاں دورے پیندے نیں، سانوں خوشی ہوندی ہے۔ آخری بات قابل غور ہے، چلو سنو۔ حضرت عزرائیل بولے، سرکار، اجے اک گل باقی ہے۔ بڑی پیاری بات ہے، جس لئی حدیث پاک سنائی ہے، اس پوائنٹ دی وجہ نال سنائی ہے، پوائنٹ ایہہ وے۔ حضرت عزرائیل بولے، سوہنیا، پروسیس سارے پورے نیں، لیکن اک قانون خدا باقی ہے۔ جب تک، سنیے، جب تک کملی والا جنت چ نہ وڑے، کوئی وڑ نہیں سکدا۔ میرے نبی، پیارے نبی، سارے پڑھیے، میرے نبی، پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا، جس جا کوئی پہنچا نہیں، پہنچا وہاں تلوہ تیرا۔ انہاں نوں کی پتہ، ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے۔ میرے نبی دے میلاد دا مقصد ایہہ ہے، آن والی نوجوان نسل نوں پتہ چلے کہ اسی سوہنے دا ذکر نہیں کردے، کائنات دا ذرہ ذرہ کردا ہے مصطفیٰ دا ذکر۔ اللہ اکبر کبیرا، بات ختم کیجیے بس۔ حضور، جب تک سوہنا نہ آوے، کوئی وڑ نہیں سکدا۔ حضرت نبی کولوں کسے جرأت ہے جیت جاوے؟ اللہ اکبر کبیرا۔ حضرت ادریس نے فرمایا، کوئی نہیں وڑ سکدا سرکار، کوئی نہیں۔ فرمایا، پہلے فرشتے موجود نیں جنت دے وچ، حور و غلمان، حوراں موجود نیں، غلمان موجود نیں، منڈے، جنت وچ منڈے وی نیں، غلمان، غلمان موجود نیں۔ عزرائیل بولے، فرمایا، سرکار کوئی شک نہیں، ایہہ سارے پہلے موجود نیں، ایہہ تے نوکر نیں مصطفیٰ دے، ایہہ غلام نیں۔ جدوں سوہنا جنت چ وڑے گا، ایہہ نبی نوں ویکھ کے کہن گے، مرحبا۔ ذرا سڑے نہ بولے، مرحبا، مرحبا، آمدِ مصطفیٰ، مرحبا، مرحبا۔ ایہہ سارے ریسپشن تے کھلون گے، استقبالیہ، ایہہ حضور دا استقبال کرن گے، ایہہ ریسپشن تے کھلون گے۔ جدوں سوہنا کنڈی کھٹکائے گا، اللہ دی قسم ہے، علماء بیٹھے نیں، ایویں نہیں کھلے گی، حضور کھڑکان گے۔ فیقال، کہا جائے گا، پچھیا جائے گا، کون ہے؟ حضور فرماندے نیں، میں آکھاں گا، اقول، میں آکھاں گا، انا محمد۔ میرا ناں سن کے جنتی کنڈی کھولے گا، پہلے مصطفیٰ داخل ہون گے۔ سنیے، انہیں کہیا، حضور، اوہ غلام نیں، تسی سردار ہو، نبی ہو، تے نبی جتنے نیں سارے سردار نیں، سارے آفیسر نیں۔ اوہ گل تے نوکراں دی نہیں، آفیسراں دی اے، سرداراں دی اے۔ اور سارے نبیاں دا سردار تے مصطفیٰ اے۔ تسی سردار ہو، واپس آئیے۔ پہلے سردار سوہنا وڑن گے، بعد پچھے دوسرے سردار۔ سوہنیے قربان جاواں، حضرت ادریس نے ایسا سبق سکھایا، سینہ قیامت تک سنیاں دا چوڑا ہی رہنا ہے۔ آپ نے فرمایا، سنیے، میرے نبی نے فرمایا، ادریس بولے، یارا گل ختم کر چھڈی ای۔ میں وعدہ کردا، جنت چ نبی بن کے نہیں، سردار بن کے نہیں، آقا بن کے نہیں، جدوں میرا نبی جنت وچ تشریف لے آئے گا، میں وی غلام بن کے مصطفیٰ دا استقبال کراں۔ جدوں سوہنا آئے گا، میں وی سردار بن کے نہیں، آقا بن کے نہیں، غلام مصطفیٰ بن کے استقبال کراں گا۔ ہن سنیے گل ختم۔ اللہ نے فرمایا، عزرائیل چلا جا، رہن دے میرے نبی نوں۔ چلا جا، رہن دے میرے نبی نوں۔ جدوں نبی آئے گا، میرے نبی دا استقبال فرمان گے۔ اور بندہ پچھے، ہزاراں سال پہلے ذکر کرن والا ادریس نبی، سنن والا عزرائیل فرشتہ، کدی انہاں ذکر کیتا، کدی انہاں ذکر کیتا، کدی ذکر حضرت عیسیٰ، حضرت عزرائیل نے کیتا، سنیا حضرت ادریس نبی نے، کدی انہاں ذکر کیتا، کدی او سبجیکٹ بنے، کدی او سبجیکٹ بنے، کدی او فاعل بنے، کدی او فاعل بنے، کدی او ذاکر مصطفیٰ بنے، کدی حضرت ادریس ذاکر مصطفیٰ بنے۔ ایہہ دعا دلالت النص۔ اگر او نبی میرے نبی دی آمد توں ہزاراں سال پہلے ذکر کر سکدے نیں، تے اسی وی سندا کئی سال بعد ذکر مصطفیٰ کر سکنے۔ تہاڈی من لئی اے جی، زندگی رہی، نیکسٹ ٹائم انشاءاللہ تعالیٰ۔ ایک شعر مل کر پڑھ لیجیے جاندیاں، تاکہ تسی وی یاد کرو۔ کیہڑا پنڈ اے جی؟ بدھوکی۔ صدیق آباد آکھیا کر، بدھو کی شوخی چھوڑ دو۔ محلہ صدیق آباد سوہنا لگدا اے۔ ما رآہ المسلمون حسن فہو عند اللہ حسن۔ عبداللہ بن مسعود فرماندے نیں، جیہڑی چیز بندے نوں سوہنی لگے، اللہ نوں وی سوہنی لگدی۔ گلیاں محلے سجاؤ، گج وج کے بولو ذرا، گلیاں محلے سجاؤ سارے سوہنا۔ میرے نال میرا خادم وی اے، میرا ہتھ بٹاندا وی اے، میرا دوست وی اے، سب کجھ اے۔ 150 دے دیو گے، حضور دا میلاد سمجھ کے۔ لنگر مصطفیٰ، 150 دے دیو تے میں تہانوں نعت سنا دیواں۔ نعت میں سنانا، ذکر انہاں دا، خدمت فرما دیو۔ دے دیو 150، فیر سناواں گا، مولوی بندہ میں۔ پہلے دیو گے تے بعد سناواں گا۔ اللہ تعالیٰ ذکر حضور دا میلاد، مینوں پھڑاؤ ذرا مینوں۔ حضور دا میلاد دے لنگر سمجھ کے سارے دے دیو، 150 سارے دے دیو۔ علامہ صاحب تک تہانوں دعا دے جان۔ جزاک اللہ۔ حضور دا صدقہ، اللہ تہاڈی صحت وچ، عزت وچ برکت عطا فرمائے۔ شکریہ، جزاک اللہ، مہربانی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ 150، 10، 20 سارے دے جاؤ۔ حضور دا لنگر سمجھ کر دیو گے تے اللہ تہانوں جزا دیوے جی۔ آ جائیں، آ جائیں، آ جائیں، آ جائیں۔ تاکہ چلو، ایہہ نہ آکھن گے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ لیندے آؤ جی، لیندے آؤ، مہربانی۔ سارے دے دیو، 10، 5 سارے دے دیو، خالی کوئی نہ جاوے۔ میں حضور دے ناں دا منگیا اے، اللہ تہانوں دی جزا دیوے۔ جزاک اللہ بابا جی، جزاک اللہ۔ اللہ جناب دی صحت برکت عطا فرمائے جی۔ خالی کوئی نہ جائے، میری عرض اے، 10، 15 سارے دے دیو۔ جزاک اللہ، جزاک اللہ۔ آ جائیں، آ جائیں، آ جائیں، آ جائیں۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ چلو، علامہ صاحب تہانوں دعا دین گے۔ تے مینوں پھڑاؤ جی۔ آ جائیں، آ جائیں۔ جزاک اللہ، شکریہ علامہ صاحب۔ بولو، میں رباعی سناواں۔ بولیے، میں ذرا سنا دیواں۔ جزاک اللہ جی۔ علامہ صاحب فرماندے نیں، سرائیکی سناؤ۔ چلو، دو رباعیاں سن لو، اچا بولیے سبحان اللہ۔ اساں سنی خادم آل نبی دے، ساڈی جند تے جان حسین اے۔ اتھے ہی، اتھے رہ لو جتھے سی۔ اساں سنی۔ پیسے تے میں ویسے لے لینے تہاڈے کولوں۔ ہن ذرا تسی بولو تے میں سنا دیواں۔ اساں سنی خادم آل نبی دے، ساڈی جند تے جان حسین اے۔ دتے پتر بھرا سب راہ خدا، او لایا بہوں احسان حسین۔ اج تک یاد ہے سنیاں کوں، تے جیہڑا پڑھیا قرآن حسین۔ اساں سنی کفن تے لکھ مرسوں، ساڈا دین ایمان حسین۔ اچا بولی آخری رباعی، میں تھک پیا، فیر کدی سناواں گا۔ علامہ صاحب دے حکم تعمیل کر دیا۔ چار یاراں دا ذکر ہو جاوے۔ ساکوں آس رہے۔ تہاڈا پلیئر آل راؤنڈر ہوندا اے، مولوی وی آل راؤنڈر ہوندا اے۔ ساکوں آس رہے مٹھے مدنی دا، ساڈے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق، عمر، عثمان، علی، ساڈے حامی چارے یار تھیسن۔ ہوسی نی محشر دے قہر دی گرمی، اودوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے سہرے گاندے ہیں شاکر، اوندے لب ہلسن بیڑے پار تھیسن۔ حاکم دے دل دے وچ جو وی ہے، پر ارمان حسین دے نال کائنات دا ہر اک غیرت مند انسان حسین دے نال۔ اچا پڑھیے، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب صلوات اللہ۔ یا الٰہی واسطہ آل رسول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔